بڑے بڑے آکڑتے مغروری والا محشر نو موہنا کالا تو بولنا اچھے اچھے بول بندیا بس اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ واللہ اللہ ایک جملہ اور یاد رکھنا ویچ قبر دے بڑا ہنیرا کیوں اوتھے لیٹ بولو اوتھے یو پی ایس قبر اندر سولر سسٹم اوتھے کوئی نہیں اللہ اوتھے روشنی ہونی ہے تیری نمازاں دی ہونی ہے قبر چ روشنی ہونی ہے قرآن دی تلاوت دی ہونی ہے قبر چ روشنی ہوئے گی تیری نیکیاں دی ہوئے گی قبر چ روشنی ہوئے گی نیک عملان دی روشنی ہوئے گی اللہ واللہ اللہ ویچ قبر دے بڑا اندھیرا پھر ساتھی ہوتے کوئی نہیں ہو تیرا ساتھی ہوتے کوئی نہیں ہو تیرا کوئی قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ واللہ اے بچے قرآن دے حافظ اینا نو مبارک اینا دے ماں باپ نو مبارک ویسے تے اللہ دی قسمیں جنت چنا ہر جنتی دا بڑا ٹور ہوئے گا ہر جنتی دا بڑا شان ہوئے گا ٹور ہوئے گا اینا جنتیاں دے اندر بھی کئی یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں شہر اکاڑا دے غیور باشعور باوقار مسلمان اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے التجا ہے اللہ تعالیٰ ساڑی حاضری نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے جس طرح آج 19 فروری 2024 دے اس سالانہ پروگرام اندر کتاب و سنت کانفرنس اندر مل بیٹھے ہیں اللہ دی برکت نال زندگی اندر مکہ مدینے کٹھے فرمائے اور قیامت والے دن اللہ نبی پاک دے حوض کوثر تے اور جنت الفردوس اندر کٹھے فرمائے قاری آصف الرحمن یزدانی صاحب اور اس ادارے دے مدرس قاری حبیب الرحمن صاحب اور اس مدرسے دے معاونین اور مہمانان گرامی جتنے بھی تشریف لے آئے ہو مولانا عبدالرؤوف صاحب قاری عبدالرشید بلوچ صاحب اور قاری ابتسام صاحب اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے حضرات انسان دو چیزاں دا بڑے ہیں پوری توجہ فرمانا نہ تسا میرا وقت ضائع کرنا نہ میں تہاڈا وقت ضائع کراں گا انشاءاللہ انسان دو چیزاں دا مرکب ہے دو چیزاں ایک جسم اور ایک روح کنیاں ہو گئی دو چیزاں ایک جسم ایک جیدے چاہے ہوتے بولو ایک جسم ایک کنیاں ہو گیا اے دو چیزاں ملیاں تے اے انسان بنے اے دو چیزاں جدا ہو جان ڈیڈ باڈی میت لاش دو چیزاں ملیاں تے انسان بنے حضرات توجہ فرمانا انسان دا جسم اللہ نے مٹی چ بنایا ہے امیر یا غریب ہے مٹی دا بنے
گورا ہے یا کالا ہے؟ مٹی چ بنے. شہری ہے یا دیہاتی ہے؟ بولو. مٹی چ بنے. حضرات انسان دا جسم اللہ نے مٹی چ بنایا. جسم نو خوراک دی ضرورت پئی تے خوراک بھی اللہ نے مٹی چ بنائی. جسم نو پانی دی ضرورت پئی تے پانی بھی اللہ نے مٹی چ پیدا کیتا. انسان دے جسم نو لباس دی ضرورت پئی تے لباس بھی اللہ نے مٹی چ بنایا. یعنی انسان دا جسم مٹی چ بنیا. اس جسم دیاں ضرورتاں اللہ نے مٹی چ پوریاں کیتیاں. ہاں روح مٹی چ نہیں بنائی. روح آسمان تو آئی ہے. سارے بولو روح. خلقتہ فرمایا اس کے اندر میں روح پھونک دیا اپنے طرفوں. روح آسمان تو آئی. جدو روح آسمان تو آئی روح دی غذا قرآن بھی آسمان تو آئے. روح دی خوراک بھی آسمان تو آئی. جڑے چلے کہنے نا موسیقی روح کی غذا ہے، یہ پہلے درجے دے بے وقوف نے، پاگل نے. موسیقی روح کی غذا ہے. اور جیدی روح نپاک پلیت ہے او دی غذا تے موسیقی ہو سکتی ہے. بندہ مومن دی روح دی غذا اللہ دا قرآن ہے، ذکر رحمان ہے. مومن دی روح دی غذا کی ہے. سارے بولو ذرا اللہ دا. چھوٹا سپیر پارٹ نہ بولے، بڑے بولو. ہاں بولو بولو. اللہ دا قرآن ذکر رحمان. حضرات سنیے ذرا، اسی سارے اللہ نو بھلا دئیے نا، اللہ دا کی نقصان ہو جائے گا؟ اللہ دا کوئی نقصان نہیں ہے. ساری دنیا اللہ نو بھلا دے اللہ دا نقصان نہیں ہے. تے جے خدا نہ کرے اللہ سانو نظر رحمت چو گرا دے وے، ساڑھا تے ٹھکانہ ہی کوئی نہیں، ساڑھے واسطے تے تھا ہی کوئی نہیں. آؤ سنیے ذرا، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے. خالق کبریا نے فرمایا، رب ذوالجلال نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ. اے میرے بندیوں میری بندیوں میں نو یاد کریا کرو، یاد کر دے رہا کرو. رات بھی اللہ نو یاد کرو، دنے بھی اللہ نو یاد کرو، سفر اندر بھی اللہ نو یاد کرو، حضر اندر بھی اللہ نو یاد کرو، امیری غریبی اندر اللہ نو یاد کرو. اللہ کو اللہ تنگی آسانی اندر اپنے اللہ نو یاد کریا کرو. فَاذْكُرُونِي اذکرکم. مالک نے فرمایا، خالق نے فرمایا تسی میں نو یاد کرو گے میں تانو یاد کراں گا. مالک دا قرآن ہے، تسی میں نو یاد کرو میں تانو یاد کراں. ماشاءاللہ قاری محمد حنیف ربانی صاحب تشریف لے آئے نے. بس انہوں نے زیادہ نہیں، 1 گھنٹہ کا انتظار کرنا پڑے گا بس. حضرات گرامی توجہ کر دیا جانا، مالک کائنات دا قرآن سن لو. فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. اے بندیوں میں نے یاد کرو میں تانوں یاد کراں گا. تسی زمین تے یاد کرو گے میں عرش برین تے یاد کراں گا. تسی خاکی اندر میں نے یاد کرو گے میں نوری اندر تانوں یاد کراں گا. اللہ اللہ. آؤ مسلمانوں اللہ ذوالجلال دا قرآن سن دیا جانا. مالک اپنے مومنوں نال پیار دی گل کردا ہے. اللہ پاک نے اپنے پیارے مومنوں نال گل کی تھی. مالک نے فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ اذکروا اللہ اذکروا اللہ ذکرا کثیرا. سونے مالک دا پیارا کلام سن لو، میرے رب کریم دا سونا قرآن سن لو. اور مانسا بیٹھے ماشاءاللہ ماشاءاللہ بڑے بڑے خطیب بیٹھے نے. یہ بھی تاڑے شہر دا ہیرہ ہے. اللہ دی زندگی جو برکت کرے. مولانا اسحاق کو کاڑوی دی نشانی ہے. اللہ تعالیٰ مولانا دی زندگی دراز فرمائے، صحت والی مار. حضرات توجہ فرمانا،
پیچھے میں شیخ یونس صاحب نظر آئے، انہوں نے ویکھیا کہ میں قاری محمد رفیق صاحب اپنے شیخ محترم یاد آئے، اور مولوی محمد صدیق صاحب شریف صاحب یاد آئے، اللہ انہاں سارے دیے قبرہ روشن۔ حضرات سنیے ذرا مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اے ایمان والو کثرت نال اللہ نو یاد کرو، بہتا یاد کرو، زیادہ تو زیادہ یاد کرو اللہ اللہ تے صبح و شام اپنے اللہ دیاں تسبیحاں بیان کریا کرو، صبح و شام اپنے اللہ دیاں پاکیاں بیان کریا کرو، صبح و شام اپنے اللہ دیاں ثناواں بیان کریا کرو۔ سبحان اللہ۔ اے بندے تیری زبان اللہ نے بنائی، تینوں بولن دی ہمت اللہ نے عطا فرمائی، تیری زبان اندر قوت گویائی اللہ پاک نے پیدا فرمائی۔ جس مالک نے تینوں زبان بخشی، جس مالک نے تینوں زبان بخشی، جس اللہ نے بولن دی توفیق عطا فرمائی، اس اللہ پاک دی تیتی زبان نال اللہ پاک دا ذکر کریا کر۔ تین قسم دا استعمال ہے زبان دا، ایک استعمال ہے غلط، گالی گلوچ جھوٹ چغلی۔ حضرات ایک استعمال ہے اللہ دا ذکر، سونیاں گلاں مٹھیاں گلاں دل مولین والیاں باتاں، تے تیسرا انداز خاموشی۔ کنے انداز ہو گئے؟ غلط بولنا، سونا بولنا، تے یار بولو دو فائدہ مند نے، ایک نقصان دے۔ غلط بولنا نقصان دے، گالیاں بکنا نقصان دے، جھوٹ بولنا نقصان دے، چغلیاں کرنا نقصان دے، غیبت کرنا نقصان دے، اللہ فتنے پیدا کرنا نقصان دے۔ تے سونا بولے تیری آخرت بنے گی، سونا بولے گا تیرا عمال نامہ سونا بنے گا۔ کیوں؟ مالک دا قرآن اعلان کردہ ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ خالق کائنات نے فرمایا بندے غور نال بولیا کر، سوچ کے بولیا کر، سنبھل کے بولیا کر۔ بہنوں تسی بھی سنو، ماؤں تسی بھی سنو، بیٹیوں تسی بھی سنو، بزرگوں تسی بھی سنو، جوانوں تسی بھی سنو، بچوں تسی بھی سنو، طالب علموں تسی بھی سنو، تاجروں تسی بھی سنو، ملازموں تسی بھی سنو۔ مالک کائنات نے فرمایا سنبھل کے بولیا کرو۔ کیوں؟ اللہ پاک دے دو رائٹر تیار بیٹھے نے، اللہ پاک دے دو کلرک تیار بیٹھے نے، اللہ پاک دے کرام الکاتبین تیار بیٹھے۔ تو جو بولے گا لکھیا جائے گا، اپنی ڈائری سونی لکھوایا کر، غلط نہ لکھوایا کر، کیونکہ ڈائری قیامت نو کھلے گی۔ کدو کھلے گی بولو ذرا؟ ہر بندے دی ڈائری قیامت نو کھلے گی۔ اینا حافظاں دیاں ڈائریاں بھی کھلن گیاں، وچوں قرآن نکلے گا۔ کی نکلے گا؟ اور ڈیریاں حافظات کاریاں دیاں بھی کھلنیاں نے، وچوں قرآن نکلے گا۔ گویے دی ڈیری کھلے گی، گانا نکلے گا۔ ہاں گلوکار دی ڈیری کھلے گی، وچوں گندے عشقیہ گانے نکلن گے۔ حافظات کاریاں دیاں ڈیریاں کھلن گیاں، وچوں قرآن دیاں سورتاں نکلن گیاں۔ ہاں شاباش کنوں ملے گی؟ اور میرا مالک شاباش کنوں دے گا؟ قرآن والے نو یا گانے والے نو؟ اور میرے خطیب پاکستان دی ڈیری چو قرآن نکلے گا۔ میرے مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ کتاب کھلے گی، قرآن نکلے گا۔ مولانا عبدالحلیم صاحب دا عمال نامہ کھلے گا، کالا کالا رسول اللہ دی صدا نکلے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ والے دیاں ڈیریاں کھلن گیاں، اللہ دا قرآن نکلے گا۔ تائیں تے اللہ نے خبردار کیتا ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔
اللہ پاک دے لکھن والے رائٹر تیار بیٹھے نے، جو بولیں گے لکھیا جائے گا۔ اللہ اللہ ایک انداز میں عرض کیتا ہے غلط ہے، گالی گلوچ والا، چغلی والا، غیبت والا، فتنیاں والا، لڑائیاں والا، پاڑیاں والا، اے انداز غلط ہے تو کلو بچیا کر۔ دوسرا انداز ذکر والا، اللہ دے قرآن دی تلاوت والا، اے سونا انداز ہے۔ تے تیسرا انداز چپ والا، اللہ دی قسم اے بھی فائدہ مند، خاموشی والا انداز بھی بولو، کیونکہ نبی پاک نے فرمایا ہے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت، جیڑا اللہ تے یوم آخرت تے ایمان رکھ دے اور نوی چاہی دے بولے تے سونا بولے، ورنہ چپ رہے، ورنہ شانے کہندے نے ایک چپ تے سو، ایک چپ تے سو۔ او دندان دا نا زبان نہ رولا پہ گیا ہے، ایک حکایت بڑی سمجھانے واسطے، دند تے زبان نہ آپس جھگڑ پہ، قاری عبدالرشید صاحب سن رہے ہو، دند تے زبان نہ جھگڑ پہ، تے دند پتا کی کہندے تینو ایسی چکی وڈنی ہے تیری چیکاں نکل جان گی۔ کون کہندی؟ دند کہندے تینو ایسا چک وڈا گے تیری چیکاں نکل جان گیا۔ زبان پتا کی کہندی؟ زبان کہندی ٹک کے بہت ٹک کے میں نے تڑیاں نہ لاؤ، میں ایک بکواس کرنا تسی بتی تے بتی باہر، میں ایک بکواس کرنا تسی بتی تے بتی باہر، توڑی عزت بھی میرے نال ہے۔ انسان تیرے انگ انگ دی عزت تیری زبان دے نال ہے، زبان سونا بولے گی تیرے پورے وجود دی عزت ہے۔ اللہ پاک دی دیتی زبان اللہ دے گیت گایا کر، اپنے اللہ دی تعریفاں کریا کر، اپنے اللہ دی سنامہ بیان کریا کر۔ اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے، خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، کسرت نال اللہ نو یاد کرو، کسرت نال اللہ نو یاد کریا کرو، کسرت نال اللہ دی تعریفاں کریا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ اللہ اللہ پیار دی گل سن لو، محبت دی گل سن لو، ذکر اللہ دا بڑا نرالا، جڑے کرسیاں تے بیٹھے کہو سبحان اللہ، ذکر اللہ دا بڑا نرالا۔ ویسے عجیب گل ہے جڑے کرسیاں تے بیٹھے نے وہ بھی پریشان ہیں، جنہوں نے کرسی نہیں ملی وہ بھی پریشان ہیں، انج ہے کہ نہیں؟ جنہوں نے کرسیاں مل گئی وہ بھی پریشان ہیں، جنہوں نے نہیں ملی وہ بھی، دو میں کاری پریشان نے۔ ہاں ایک طبقہ سکون بیچے، کیڑا؟ اے قرآن والا، اے قرآن والا، اے سکون بیچے، اللہ نو یاد کر چھڑیا، اللہ نو راضی کر چھڑیا، اللہ خوش ہو گیا۔ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، دکھی دلانو جوڑن والا، زخمی دلانو جوڑن والا، اکاڑے والیا تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ اللہ اللہ بڑا پیارا جملہ، بڑے بڑے ایتھے پھیراں پا گئے، زمینہ والے آئے، مربع والے آئے، اللہ اللہ کرسیاں والے آئے، تاج تخت والے آئے، کوٹھیاں بنگلے مربع والے آئے، نوٹاں والے آئے، ووٹاں والے آئے، کدھر گئے؟ بڑے بڑے ایتھے پھیراں پا گئے، آخر نو وچ خاک سیما گئے، آخر نو وچ خاک سیما گئے، آخر نو وچ خاک سیما گئے، سب بستر کر گئے، سب بستر کر گئے، بول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ ایک جملہ اور بڑے پیار والا توجہ فرمانا ذرا، اللہ اللہ اللہ
آکڑ تے مغروری والا اللہ دی زمین تے نہ آکڑیا کر نہ دولت دمان کریا کر نہ جوانی دمان کریا کر نہ حسن دمان کریا کر نہ پیسے دمان کریا کر نہ کاروبار دمان کریا کر نہ پلاسیاں دمان کریا کر اللہ اللہ نہ نوٹاں دمان کریا کر نہ ووٹاں دمان کریا کر نہ اپروچ دمان کریا کر کیوں بڑے بڑے آکڑ تے مغروری والا محشر نو منہ ہونا کالا تو بولنا اچھے اچھے بول بندیا بس اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ واللہ اللہ ایک جملہ اور یاد رکھنا ویچ قبر دے بڑا ہنیرا کیوں اوتھے لیٹ بولو اوتھے یو پی ایس قبر اندر سولر سسٹم اوتھے کوئی نہیں اللہ اوتھے روشنی ہونی ہے تیری نمازاں دی ہونی ہے قبر چ روشنی ہونی ہے قرآن دی تلاوت دی ہونی ہے قبر چ روشنی ہوئے گی تیری نیکیاں دی ہوئے گی قبر چ روشنی ہوئے گی نیک عملاں دی روشنی ہوئے گی اللہ واللہ اللہ ویچ قبر دے بڑا اندھیرا پھر ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا کوئی قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ واللہ اے بچے قرآن دے حافظ انہاں نو مبارک انہاں دے ماں باپ نو مبارک ویسے تے اللہ دی قسم جنت چنا ہر جنتی دا بڑا ٹور ہوئے گا ہر جنتی دا بڑا شان ہوئے گا ٹور ہوئے گا انہاں جنتیاں دے اندر بھی کئی نواب بڑے وی آئی پی آن گئے کیویں اونا والتے جنتی بھی اڈیاں چک چک ویکھن گے کون جا رہے نے ایک کون نواب جا رہے نے ایک کون شہزادے جا رہے نے جنہاں دے سراتے موتیاں دے تاج سجائے گئے ایک ایک موتی آسمان دے سورج طرح چمک رہے آئے اتنے پیارے تاج سراتے سجائے گئے دسیا جائے گا اے او نصیب والے جا رہے نے جنہاں نے اپنے بیٹے قرآن دے حافظ بنائے جنہاں نے اپنے بیٹیاں قرآن دی حافظہ بنائیاں اللہ اکبر کبیرہ میرے بڑے بھائی جان مولانا کرم ظاہر صاحب تشریف لے آئے جنہاں دی سرپرستی اندر میں اللہ دا دین پڑھیا میرے نان المجاہد بھی انہاں ہی رکھے اسی اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے میرے والدین کریمین شریفین اللہ انہاں دی قبر جنت دے باغ بنائے حضرات گرامی توجہ کرنے آ جانا جڑی بات میں عرض کرنا چاہ رہے توجہ فرماؤ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اے لوگو اللہ نو یاد کرو اللہ کہندا میں تانوں یاد کرانگا اللہ اکبر کبیرہ اللہ دے قرآن نے دسیا ہے کہ اے اشرف المخلوقات انسان تیرا تے شان ہی بڑھائے تیرا تے مقام ہی بڑھائے تیری تے عزت ہی بڑھی ہے تیرا تے اللہ نے مقام ہی بڑا بڑھایا اللہ کہندے نے دنیا اندر کوئی شے ایسی نہیں جیڑی میں نو یاد نہیں کر دی دنیا کائنات اندر کوئی شے ایسی نہیں جڑی اللہ نو دنیا اندر کوئی شے ایسی نہیں کوئی جڑی کوئی بوٹی کوئی حجر کوئی شجر چاند سورج کوئی ستارہ کوئی شے ایسی نہیں جڑی اللہ دی تسبیح بیان نہیں کر دی تسی کہو گے کتھے لکھے آئے آؤ میں اللہ دا قرآن سناواں آؤ میں مولا دا قرآن سناواں اللہ اللہ قرآن کہندا ہے ان من شیء الا یسبح بحمدہ ان من شیء الا یسبح بحمدہ ولکن لا تفقہون تسبیحہم انہ کان حلیما اللہ اللہ مسلمان اللہ دا قرآن کہندا ہے کوئی شے ایسی نہیں جڑی اللہ دی تسبیح بیان نہیں کر دی کوئی شے ایسی نہیں جڑی اللہ دی جڑی بوٹیاں حجر و شجر اے دریاواں دیاں مخلوقات سمندر دیاں مخلوقات سب ہوائی مخلوقات اللہ دی تسبیح بیان کا انسان تیرا تے شان ہی اللہ نے بڑا بڑا ہے تیرا تے ٹور ہی اے ڈنگر بھی اللہ نے یاد کر دینے کیوں بھی کر دینے کہ نہیں اچھا ڈنگر کنوں کہندے نے یار بولو ذرا ڈنگر ڈنگر جڑا خالص دودھ دے وے او ڈنگر
جڑا خالص دودھ دے ہو اور کرسیاں والے بولو مرو مدینے جا کے جڑا خالص دودھ دیندا ہو جڑا خالص دودھ دیندا ہو جڑا پانی پا کے دیندا او اشرف المخلوقات انسان کی خیال ڈنگر تینوں ہونا چاہیے سی جڑا دو نمبری کردا ہے او ڈنگر تے دو نمبری کردا ہی نہیں جڑا خالص دودھ دیندا ہے او اخے ڈنگر تے جیڑا پانی پا کے دیندا او ماشاءاللہ اشرف المخلوقات ہے اے ماشاءاللہ سبحان اللہ اور بندیا اپنی حقیقت خور کر اللہ دا قرآن سنی درا اللہ پاک نے تیری شانہ کیویں بیان کی تھیاں نے اللہ پاک نے تیری عظمت کیویں بیان فرمائی قرآن اندر 4 قسم اللہ نے اٹھائیاں والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین کنیاں قسمہ ہو گیا بولو ایک مسئلہ بھی سن لو اللہ دی ذات نو حق حاصل ہے اللہ اپنی مخلوق وچوں جی دی چاہے قسم اٹھا سکتا ہے میں کی عرض کیتا ہے اللہ نو حق حاصل ہے مخلوق وچوں جی دی چاہے قسم بولو اللہ چاہے تے کہہ سکتا ہے والفجر فجر دی قسم ہے اللہ چاہے تے کہہ سکتا ہے والعصر زمانے دی قسم ہے وقت عصر دی قسم ہے اللہ چاہے تے کہہ سکتا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا ایک قسمہ نے ساریاں اللہ پاک قسمہ اٹھا رہا ہے اللہ جی چاہے قسم اٹھا سکتا ہے اللہ چاہے تے بدلیں دی قسمہ اٹھائے اللہ چاہے تے فرشتہ دی قسم اٹھائے اللہ چاہے تے مجاہدین دے کوڑیاں دی ٹاپاں دی قسم اٹھائے اللہ چاہے تے صبح دی قسم اٹھائے اللہ چاہے تے چاند دی قسم اٹھائے اللہ چاہے تے نون والقلم کہہ کے قلم دی قسم اٹھائے اللہ نو حق حاصل ہے لیکن بندیا تو اللہ پاک دی علاوہ کسے دی قسم نہیں کھا سکتا بندہ اللہ تو علاوہ کسے دی قسم سارے بولو آج دنیا اندر بڑیاں شرکیہ قسمہ میں نے پتر دی قسم اب بیویاں ساڑیاں میں نے پتر دی قسم لے میں اپنے پتر دے سر تے ہاتھ رکھنی غلط بات ہے جہالت دی بات ہے نہ دودھ دی قسم جائز ہے نہ پتر دی قسم جائز ہے نہ ماں دی قسم جائز ہے نہ باپ دی قسم جائز نہ دربار دی قسم جائز نہ بابے تے پیر تے مرشد دی قسم جائز اللہ اللہ کوئی قسم جائز نہیں سوائے اچھا کچھ قسمہ ساڑیاں پنجابی دیاں بھی نے وہ بھی سنا دیں جے بیٹھا ہوئے 4 پائی تے جے بیٹھا ہوئے بولو جے بیٹھا ہوئے 4 پائی تے پتہ کیا اندہ ہے میں مرن سیج تے بیٹھا تو انہوں سمجھ آگئی ہے اور شٹاکی پائی ہو او تے او بیکھو او ستا پہ جو راتی پانی لوندہ رہے او بیلیا ادھر ہو میں تیرے واسطے آیا حضرات ہو جو میرے وال میں مرن سیج سے بیٹھا ایک آدھی قسم چکی ہے منجی دی جے دکان دے اکاؤنٹر تے بیٹھا ہے کہنا پاجی میں روزی دے اڈے تے بیٹھا اور روزی دے اڈے دی قسم نہیں کھائی دی رب ذوالجلال دے نام تو علاوہ کوئی قسم جائز نہیں اللہ چاہے تے اللہ کہہ سکتا ہے لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ یَعْمَهُونَ اے میرے سونے کملی والیا میں نو تیری پاک عمر دی قسم اللہ نے میرے نبی دی زندگی دی قسم اٹھائی سونے میں تیری زندگی دی قسم ہے تکتے اللہ پاک نے بڑے نازن فرمایا فلا وربی کا سونے میں نو تیرا رب ہون دی قسم تیرے رب ہون دی قسم نہیں تیرا رب ہون دی سونے میں رب اس بات سے فخر کرنا کہ میں محمد دا رب میں
مینو تیرا رب ہون دی قسم ہے. سبحان اللہ سبحان اللہ. آئیے جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، اے بندے تیری رب نے کیویں، تیرے تذکرے مولا نے کیویں فرمائے، تیرا شان اللہ نے کیویں اجاگر کیتا. مالک کائنات نے 4 قسماں اٹھائیاں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا جیتے موسیٰ علیہ السلام نے اللہ نال گلاں کیتیاں، ملاقات کیتی ہے، اس طور سینا دی قسم ہے. وہذا البلد الامین. میں اس امن والے شہر مقدس شہر مکہ دی قسم ہے جیتے سونیا تو پیدا ہوئے. اس امن والے شہر دی قسم. اللہ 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 سونیا میں دعا کرنا، اے میرے کریم مولا میں دعا کرنا، آج جتنے بھی آئے اسٹیج تے میرے معززین تشریف فرما، میرے سامنے کرسیاں والے، اے ننے مننے معصوم طالب علم، پردے اندر ماما بہنا، اللہ سب نو مکہ بھی دکھا، چل مدینہ بھی دکھائی دے. کو اللہ سب نو مکہ مدینہ دکھائے. اللہ اللہ. ایک دن بیٹھے جملے ترتیب دیتے، اللہ روشن کر ساڈے سینے. اے سن دے ہوں سے چھوٹے ہوں دے، اگے نہیں سی ہوں دے، اگے کولوں بنا لے. اللہ روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے مدینے نو، سانو لے چل مکے مدینے نو. تیرا مکہ شہر نرالا ہے. میں صدقے جاواں میرے نبی دا جنم شہر مدینہ، میرے نبی دا مدفن. سونا مکہ شہر نرالا ہے، سونا مکہ شہر نرالا ہے. پیدا ہویا جتھے کملی والا ہے، پیدا ہویا جتھے کملی والا ہے. جی کردائی زمزم پینے نو، اللہ روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے مدینے نو. اگلا جملہ بڑے پیار والا، رمضان دا پاک مہینہ ہوئے. رمضان آ رہے تیاریاں کر لو، روزے رکھنے تیاریاں کر لو، عمرے دی نیت ہی کر لو، ثواب مل جائے گا. اور میرے نبی دی امت دا خاصہ ہے، میرے کملی والے دی امت دا خاصہ ہے، نیکی دی نیت کرے نیکی لکھ دیتی جاندی ہے. جدو نیکی کر لوے 10 گنے بڑھا دیتی جاندی. کر لیے نیت، پوری زکاة دینی ہے، کر لو نیت. غریبان دی امداد کرنی ہے، کر لو نیت. پورے روزے رکھنے، پورا قرآن پڑھنا سننے، کر لو نیت. اور لکھیا جائے گا سواب. حضرات گرامی جڑی بات مرز کرنا چاہ رہے ہیں، توجہ فرماؤ ذرا. رمضان دا پاک مہینہ ہوئے، پہلے مکہ تے پھر مدینہ ہوئے. جی کردائے اوتھے جینے نو، اللہ روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے مدینے نو. اللہ واللہ. مالک کائنات نے فرمایا، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. 4 قسمہ اٹھا کے سونے اللہ نے کی فرمایا، سچے مالک نے کی فرمایا، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ. اللہ پاک نے فرمایا کوئی شک والی بات نہیں، لفظ قد تے لام داخل ہو جائے، لقد اے معنی قسمیہ بن جاندہ ہے، پکی بات ہے، قسم والی گل ہے. اسا انسان نو بڑا سونا بنایا. اسا انسان نو جتھے نک پھبیا اوتھے نک لایا، جتھے کان پھبے بولو ذرا اوتھے کان لائے، جتھے اکھاں سونیاں لگیاں اوتھے اکھاں لائیاں. میرے مالک نے تیرا آنگ آنگ سونا بنایا. سبحان اس مالک دا شکریہ ادا کرے. جے مولا تینو ڈنگر حیوان بنا دیندا، تو اللہ دا کیڑا ہاتھ پکڑ لینا سی، تو کیڑا اللہ دا نقصان کر لینا سی. اس مالک دا شکریہ ادا کرے. اگر جس اللہ پاک نے بندہ بنایا، کی بنایا؟
وہ کہندے نے کہ بندہ نا انہوں لوکی کوئی سائیں کہے کوئی صوفی کہے تو وہ تریا جاوے تو انہیں نا دعانیاں دی وال ویکھی دعانیاں تربوز ویکھ کے کہندا کیا بات ہے ماشاءاللہ سبحان سکی جی وال تے 10-10 کلو دا پھل سکی جی وال 10-10 کلو اگے گیا نا تے امب ویکھیا تے نال نا منہ جو پانی آ گیا تے نالے امب کھاوے نالیاں دا چنگی نہیں ہو کیتی سکی جی والو ایڈا ایڈا پھل تے ایڈا وڈا درخت چھٹاکی دیاں بیاں چھٹاکی دیاں وہ 2-4 امب چوسے نا تے نیندر آ گئی تے ٹول آ کے سو گیا اللہ نے کیا توتیا چل ڈیوٹی ادا کری اللہ کی فرمایا جڑا ایدی نک دی سے تے ڈنڈی کٹ دی انہیں ڈنڈی کٹی تے امب آ وجیا سائی اوران دے بولو اٹھ کے بہ گیا یا اللہ تیرا شکر ہے جو لائی صحیح لائی تے جے میری مرضی دے تھے ایڈا ایڈا امب لگا ہوندہ تے میرا سر سلامت نہیں سی رہنا تو جو کیتا صحیح کیتا ہے تو جو کیتا ہے صحیح کیتا رب دیاں غلطیاں نہ کڑیا کر مالک جو کردہ ہے بولو او مالک جو کردہ ہے صحیح کردہ ہے مالک دے نظام اندر دخل اندازی نہ کریا کر اللہ دے ہر کام چی حکمت ہے آئیے عرض کرنا چاہ رہا کہ اللہ نے انسان دا شان بڑا بنایا لیکن باقی تمام مخلوقات دے بارے اللہ دا قرآن کہندہ ہے اِن من شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ کوئی شے ایسی نہیں جڑی اللہ پاک دی حمدہ تے ثنا بیان نہیں کر دی کوئی شے ایسی نہیں جڑی اللہ پاک دی تسبیح بیان نہیں کر دی ہر شے اللہ پاک دی تسبیح بیان کر دی ہے بندے تو بھی اللہ دی تسبیح بیان کریا کر اللہ پاک دا ذکر کر ایک بندہ نا گل بڑے پیار نہ سننے والی بڑے پیار نہ سننے والی تھوڑا جا پانی ایک بندہ نبی پاک کو لایا آ کے کہنا اللہ دے محبوب جی میں بہتا قرآن نہیں پڑھ سکتا میں نو کوئی ایسا عمل دسو کوئی ایسا وظیفہ دسو جیڑا قرآن دی تلاوت دا متبادل بن جائے نعم البدل بن جائے جیڑا قرآن دی تلاوت دا نعم البدل بن جائے میں نو کوئی عمل دسو میں نو کوئی وظیفہ دسو تیان نہ سننا آپ نے فرمایا بیجا میرے دیاتی بندہ سی پنڈ تھا جو ایسی آپ نے فرمایا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر لا حول ولا قوتا کہندہ جی ذرا درانا میں یاد کر لواں آپ نے فرمایا الحمدللہ انہیں ایک انگل بند کر لئی الحمدللہ دوسری انگلی بند کر لئی لا الہ الا اللہ تیسری انگلی بند کر لی اللہ اکبر چوتھی انگلی بند کر لی لا حول ولا قوت الا باللہ انج کر کے میں نے مٹھی اپنی بند کر لی چیزاں کنیاں سن پڑھ لو دہرا لو پڑھ لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا پانچ اینج کر کے مٹھی بند کر اٹھ کے ترن لگا نا دیاتی جے بندہ سی تے پیچھے مڑ کے آ گیا یا رسول اللہ تے سارا کچھ اللہ واسطے میرے واسطے کی ہے مینوں کی لبے گا سبحان اللہ یہ بھی اللہ واسطے الحمدللہ یہ بھی اللہ واسطے لا الہ الا اللہ یہ بھی اللہ واسطے اللہ اکبر یہ بھی اللہ واسطے لا حول اے تے سارے کلمے میرے اللہ دی شان سونے مینوں کوئی ایسی شے دسو مینوں بھی کوئی شے لبے آپ نے فرمایا بیجا بیٹھتے ہیں دساں آپ نے فرمایا پڑھ لیا کر اللہم اغفر لی تسی بھی پڑھ لو سعید بن حبان دی روایت اللہم اغفر لی ورحمنی وآہدنی وعافنی ورزقنی کنیاں ہو گئیاں پانچ چیز ہو گئیاں سناؤ ذرا اوہی دعائے جڑی دو سجدیاں دے درمیان چ پڑھ دے تے تواڈے علاوہ پڑھدا بھی اور کوئی نہیں جے یہ سعادت اللہ تانوں ہی دتی ہے سناؤ ذرا اللہم اغفر لی ورحمنی وحدنی وعافنی ورزقنی کنیا ہو گیا تے
ਇੰਜ ਦਿਹਾਤੀ ਬੰਦਾ ਸੀ ਐਵੇਂ ਨਾ ਦੋਵੇਂ ਮੁੱਠਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਨਾ ਤੇ ਮੂੰਹ 'ਚ ਗੁਣਗੁਣਾਉਂਦਾ ਉੱਠ ਗਿਆ ਕਹਿੰਦਾ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂ ਚੱਲਿਆ ਮੈਂ ਉਹਨੂੰ ਯਾਦ ਕਰ ਲਾਂਗਾ ਮੈਂ ਪਕਾਉਂਦਾ ਰਹਾਂਗਾ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾ ਕੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਖਾਲੀ ਹੱਥ ਆਇਆ ਦੋਵੇਂ ਹੱਥ ਭਰ ਕੇ ਰਹਿਮਤ ਨਾਲ ਟੁਰ ਗਿਆ ਖਾਲੀ ਹੱਥ ਆਇਆ ਦੋਵੇਂ ਹੱਥ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਭਰ ਕੇ ਟੁਰ ਗਿਆ सुभान और तुसी भी आए हो इंशाअल्लाह खाली नहीं जाओगे और कोई पूरी तकरीर याद ना रहे ए कलमे तो याद रहणगे ना दसो भला कलमे सुनाओ सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह कितने हो गए हाँ अल्लाहु वरहमनी इंशाअल्लाह अल्लाह तेरे दोवें हाथ रहमत नाल भर देगा अल्लाह तेरे दोवें हाथ अल्लाह पाक तेरे दोवें हाथ अपनी रहमत नाल भर देगा अल्लाह अकबर कबीरा जिथे पढ़ेगा रहमत आएगी जिथे पढ़ेगा बरकत आएगी जिथे पढ़ेगा अल्लाह पाक दा करम आएगा अल्लाह दी बरकत आएगी अल्लाह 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 अपने मालिक नाल प्यार करया कर अपने अल्लाह नाल प्यार मुहब्बत दी गल्लां करया कर वेख जेड़े अल्लाह नू याद करने वाले अल्लाह दी तस्बीह बयान करने वाले अल्लाह पाक दा जिक्र करने वाले अल्लाह पाक दा कुरान उन्हां दा तस्करा करदा है वज़ाकिरीन अल्लाह कसीरन वज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा वज़ाकिरीन अल्लाह कसीरन वज़ाकिराती अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा अल्लाह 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 पाक ने फरमाया जेड़े कसरत नाल मैनू याद करदे ने मर्द ने या औरतां ने उन्हां दे वास्ते मैं बख्शिश भी बनाई है ते जन्नत दी सूरत अंदर अजर अज़ीम भी बनाया है बख्शिश भी तैयार की है ते अजरे अजीम किन्ना वास्ते जेड़े मैनू कसरत नाल याद आखिरी गल्लां ध्यान नाल सुन लो जेड़े अल्लाह दी याद तो गाफिल हो गए दुनियादारी दी वजह तो दौलत दी वजह तो कारोबारां दी वजह तो अल्लाह अल्लाह हजरात तवज्जो फरमाओ जेड़े अल्लाह दी याद तो गाफिल हो गए हर बंदे दी अल्लाह दी याद तो गाफिल होने दी वजह अपनी अपनी ना आफिया साहब अल्लाह उन्हां दी कबर रोशन फरमाए फरमांदे मैं एक बंदे नूं वाज कीता समझाया ते अगों ना नाराज हो गया मैनूं कहंदा मौलवी जी तुसीं आ नमाज़ां रोज़े दी गल्लां करदे रहिंदे हो साडे कोल मरन दा टाइम नहीं सच्ची गल जे साडे कोल मरन दा टाइम नहीं साडे कारोबार ही इन्ने किने साडियां लत्तां किथे फसियां ने साडा सिर किथे फसिया तुहानूं तबलीगां दी पई हुंदी है अल्लाह जानदा है लाहौर जाना सी गड्डी चढ़ लगा पैर तिलक गया गड्डी लंघ गई अद्धा तड़ उधर रह गया अद्धा तड़ उधर रह गया तू कहना मेरे को मरन दा टाइम मौत तेरे पीछे पीछे फिरती है मौत तेनू तलाश कर रही है ताई ते अल्लाह पाक दा कुरान कहंदा है ला तुलहिकुम अमवालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह वमन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल ख़ासिरून अल्लाह दी याद तो गाफिल ना होया कर अल्लाह दी याद तो गाफिल ना होया कर मैं ना बाबा सालां दी गल एक दफा मेरी तकरीर सी सही वाल तो के ना कमीर मैनू रात पै गई उत्थे मैं रात ठहरिया दोस्तों कोले सवेरे एक नाश्ता किया बाबे दे नाल बह के उगाड़े आले अल्लाह दी कसमें साल गुजर गए ने पता नहीं वो बाबा जिंदा है कि अल्लाह कोल चला गया है अल्लाह जे जिंदा है ते ओदी उम्र दराज कर जे टुर गया ते ओदी कब्र रोशन कर आज तक मैनू उस बंदे दे नाल बैठ के नाश्ता करन दा अंदाज नहीं भुलिया पानी पींदा है ते हर घुट नाल अल्हम्दुलिल्लाह जे नाश्ता करदा है ते हर लुकमे नाल अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह एवें अल्लाह दा जिक्र हो रहा है एवें अल्लाह नू साडे इत्थे की है सालम कुकड़ खा जांदा है नाले दंदा ही तिलियां मारदा नाले कहंदा स्वाद नहीं आया टेस्ट नहीं आया मजा नहीं आया स्पाइसी नहीं सी नमक कम रह गया तेरे नखरे नहीं मुकदे बकरे दी जान गई तेन स्वाद नहीं आया कट्टे दी जान गई तेन स्वाद नहीं आया मच्छी दी जान गई तेन स्वाद नहीं आया
تینوں سواد ہی نہیں ہے کہ رب بھی قیامت نو نہ کہہ دے وے بندیا تینوں بنایا بڑے چاواں نال سی ہر شے کون کہہ کے بنائی تینوں ہتھاں نال بنایا تے تو ایڈی پیڑی زندگی گزار کے آیا تینوں بنان دا کوئی سواد نہیں آیا ایسی زندگی نہ گزار سونی زندگی گزار آج عہد کرو آپ بھی نمازی بن کے رہنا ہے اولاد نو بھی نمازی بنا کے رکھنا ہے کرو وعدہ رمضان آ رہے ہیں انشاءاللہ پورے روزے رکھنے کرو وعدہ کرو رات نو قرآن سننا بھی ہے دنے قرآن پڑھنا بھی ہے کرو وعدہ پڑھو گے انشاءاللہ آ رہے ہیں رمضان آ رہے ہیں ماشاءاللہ قریب آ رہے ہیں مومنان خوشیاں ہو رہی ہیں رمضان آ رہے ہیں اللہ دا مہمان کیا بھی خوشیاں ہو رہی ہیں کہ نہیں بولو ذرا کیوں بھائی عبدالغفار خوشیاں ہو رہی ہیں کہ نہیں مومنان رمضان آ رہے ہیں اب دیکھو نا رمضان دا چند چڑھنا ہے نا توجہ میرے وال مومنہ نے دعا پڑھنی ہے اللہم احلہ علینا بالامن والایمان والسلامت والاسلام ربی وربک اللہ یہ کنا پڑھنی ہے اب بولنا نہیں تو یہ فوٹو نہ نہیں میری کنا پڑھنی ہے تے جڑے منافق نے انہاں کوئی دعا نہیں پڑھنی انہاں بھی پڑھنی انہاں پتہ کیا ہے یا اللہ روزے دا چند چاڑھے عید دا کڑا اکھڑا روزے دا چند چاڑھے عید دا بائی پاس ہی جڑا دے تے مومنان دے کرانچ خوشیاں نے مومنان نو چاہ چڑھے نے کیویں چاہ چڑھے نے میں ترجمانی کیتی ہے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو کہو سبحان اللہ صرف وہ کبھی جنہیں سارے روزے رکھنے دوجہ نہ بولے سارے مل کے کہہ دو آخری جملے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ کہو انشاءاللہ جھڑ جائیں گے گناہ جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو بڑا پیارا جملہ محبت والا جملہ بڑے ذوق نال میں بنایا بڑی محنت نال بنایا توجہ فرماؤ ذرا منتظر ہے تیرے ایمان والے قرآن والے منتظر ہے تیرے ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھ پہ قربان ہو تجھ پہ قربان میرا دل میری جان ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو آخری جملہ بڑے پیار والا تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے تیرا ہر دن نرالا ہے تجھی میں آیا ہے رب کا قرآن تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک ہو کثرت کے ساتھ اپنے اللہ کو یاد کرو جی بتھیرے سناتے ہیں
بڑے بڑے آکڑ تے مغروری والا محشر نو منہ ہونا کالا تو بولنا اچے اچے بول بندیا بس اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ واللہ اللہ ایک جملہ اور یاد رکھنا وچ قبر دے بڑا ہنیرا کیوں اوتھے لیٹ بولو اوتھے یو پی ایس قبر اندر سولر سسٹم اوتھے کوئی نہیں اللہ اوتھے روشنی ہونی ہے تیری نمازاں دی ہونی ہے قبر چ روشنی ہونی ہے قرآن دی تلاوت دی ہونی ہے قبر چ روشنی ہوئے گی تیری نیکیاں دی ہوئے گی قبر چ روشنی ہوئے گی نیک عملاں دی روشنی ہوئے گی اللہ واللہ اللہ وچ قبر دے بڑا اندھیرا پھر ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا کوئی قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ واللہ اے بچے قرآن دے حافظ انہاں نو مبارک انہاں دے ماں باپ نو مبارک ویسے تے اللہ دی قسم جنت چ نا ہر جنتی دا بڑا ٹور ہوئے گا ہر جنتی دا بڑا شان ہوئے گا ٹور ہوئے گا انہاں جنتیاں دے اندر بھی کئی بڑے بڑے آکڑ تے مغروری والا محشر نو منہ ہونا کالا تو بولنا اچے اچے بول بندیا بس اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ واللہ اللہ ایک جملہ اور یاد رکھنا وچ قبر دے بڑا ہنیرا کیوں اوتھے لیٹ بولو اوتھے یو پی ایس قبر اندر سولر سسٹم اوتھے کوئی نہیں اللہ اوتھے روشنی ہونی ہے تیری نمازاں دی ہونی ہے قبر چ روشنی ہونی ہے قرآن دی تلاوت دی ہونی ہے قبر چ روشنی ہوئے گی تیری نیکیاں دی ہوئے گی قبر چ روشنی ہوئے گی نیک عملاں دی روشنی ہوئے گی اللہ واللہ اللہ وچ قبر دے بڑا اندھیرا پھر ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا کوئی قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ واللہ اے بچے قرآن دے حافظ انہاں نو مبارک انہاں دے ماں باپ نو مبارک ویسے تے اللہ دی قسم جنت چ نا ہر جنتی دا بڑا ٹور ہوئے گا ہر جنتی دا بڑا شان ہوئے گا ٹور ہوئے گا انہاں جنتیاں دے اندر بھی کئی بڑے بڑے آکڑ تے مغروری والا محشر نو منہ ہونا کالا تو بولنا اچے اچے بول بندیا بس اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ واللہ اللہ ایک جملہ اور یاد رکھنا وچ قبر دے بڑا ہنیرا کیوں اوتھے لیٹ بولو اوتھے یو پی ایس قبر اندر سولر سسٹم اوتھے کوئی نہیں اللہ اوتھے روشنی ہونی ہے تیری نمازاں دی ہونی ہے قبر چ روشنی ہونی ہے قرآن دی تلاوت دی ہونی ہے قبر چ روشنی ہوئے گی تیری نیکیاں دی ہوئے گی قبر چ روشنی ہوئے گی نیک عملاں دی روشنی ہوئے گی اللہ واللہ اللہ وچ قبر دے بڑا اندھیرا پھر ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا ساتھی اوتے کوئی نہیں ہو تیرا کوئی قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ واللہ اے بچے قرآن دے حافظ انہاں نو مبارک انہاں دے ماں باپ نو مبارک ویسے تے اللہ دی قسم جنت چ نا ہر جنتی دا بڑا ٹور ہوئے گا ہر جنتی دا بڑا شان ہوئے گا ٹور ہوئے گا انہاں جنتیاں دے اندر بھی کئی